گالج گھگورے چا پاتن تو تائیوں کو ولی چا سمجھے کوئی کرنٹ شاہ بنیا پئی کوئی کیرا شاہ بنیا پئی کوئی کیرا شاہ بنیا پئی پلیتی پاکی دا ہی پتہ کوئی ولی کو تولیا کر قرآن دے وزانے پتہ کیتا کر قرآن کو لو جو اے اللہ دا قرآن تائیں کہ کو ولی ہے کہ سن دے ہو قرآن بولو سن دے ہو نیوے سن دے اللہ نے کچھ ولییں دا تذکرہ کی تھے آپ خود میں تذکرہ کرنا نہ تے دعا جا کروانا ہاں جی سن دے ہو تذکرہ مالک کائنات نے قرآن کریم دے اندر ولییں دی شان ولییں دا مقام ولییں دا احترام بیان فرمایا کون دے جو ولی دی ولایت برحق نہیں ولی دی کرامت برحق نہیں قرآن کریم دے بے شمار مقامات جنہ دے اندر اللہ کریم نے ولییں دا تذکرہ فرمائے مالک کائنات نے ولییں دیاں صفتاں بیان فرمایا میں اللہ دا قرآن پڑھ دا میرے ایک ذرا کھائیں جاک پا کے بات سن تاکہ تیرے دل دماغ دے اندر ولییں دی شان نقش ہو ونجے مالک کائنات نے فرمایا واللہ ولی المؤمنین جنہ دے اندر ایمان واللہ دے ولیین بے مقام دے اللہ فرمے دے قد افلاح المؤمنون جرے ایمان والے نو کامیابن بے مقام دے اللہ فرمے دے واللہ ولی المتقین صاحب تقوی بندے جرے صاحب ورہ بندین جنہ دے دل چلا دا ڈرے وہ اللہ دے ولیین بے مقام تے اللہ نے فرمایا وقت تھوڑا ہے میں تقوی اللہ دے قرآن دی سیر کراما غلط آدن جو اہل حدیث ولیین دی شان نہیں منے دے اہل حدیث دے کیا جرت ہے کہ ولیین دی شان نہ منے ہووے سچا ولی ہووے اللہ دا ولی ہووے پکا ولی ہووے سچا ولی ہووے قرآن دے اوراق دی تصویر بنا ہویا ہووے قرآن دے سطریں دا مترجم بنا ہویا تا کیوں نہ مننا مالک کائنات نے قرآن کریم اپنے ولیین دی شان بیان فرمائی اللہ کریم نے فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور الرحیم ساری جماعت دا اے عقیدہ ہے کہ معجزہ بھی برحق اور ولی دی کرامت بھی برحق اگر انہاں لوگاں کو سمجھ آ ونجیا تا من ویندے ہدایت قبول چا کریں دیں جے سمجھ نہ آویا تاں بھی اللہ تعالیٰ دی ہدایت کو ٹھکرا دے میں نہ انہاں لوگوں واسطے اللہ نے جہنم بنائی ہے جیرے نہ انبیاء کرام کو تسلیم کرن نہ کتب سماویہ کو تسلیم کرن نہ قرآن مجید دے احکامات کو تسلیم کرن نہ اللہ دی طرف نازل کردہ ہدایت کو تسلیم کرن نہ ہی کہیں نبی دے معجزے کو اللہ دی قدرت دی نشانی کو تسلیم کرن نہ کہیں ولی برحق دی کرامت کو تسلیم کرن ایسے لوگوں واسطے اللہ نے جہنم بڑھائی ہے ولی جرین ولی اللہ دے دوست انہاں لوگاں دی ولایت برحق ہے انہاں دی ولایت انہاں دی بزرگی انہاں دی دوستی اللہ نال قریب دا تعلق اللہ نے خود قرآن کریم وچ بھی تفصیل بیان فرمایا نبی کریم علیہ السلام نے فرمایا اللہ تعالیٰ فرمائیں دے من آد علی ولیًا فقد آذنتہ بالحرب حدیث قدسی ایک کہ اللہ تعالیٰ نے فرمایا کہ جیرا بندہ میرے کہیں سچے ولی نال دشمنی مول چکنے میرے کہیں سچے ولی دا ویر اپنے دل لے چپاوے
میرے کہیں سچے ولی دی مخالفت چا کرے، ان دی کرامت دی مخالفت کرے، ان دی ولایت دی مخالفت کرے، ان دی تلاوت دی مخالفت کرے، ان دی سخاوت دی، ان دے زہد دی، ان دے ورہ دی، ان دے تقوی دی مخالفت کرے، ان دی سزا کیا ہے؟ فقد آذنتہ بالحرب۔ اللہ تعالیٰ فرمائے دے کہ اون بندے نال میں اللہ کریم اعلان پیا کرنا کہ میں اللہ دا اون بندے نال جنگ دا اعلان ہے، میری جنگ ہے انہوں میرے ولی دے مخالفت نال مخالف نال میری جنگ ہے، میرے ولی دے دشمن نال میری جنگ ہے۔ اولیاء کرام، بزرگان دین، ائمہ اعظام، اللہ دے برگزیدہ بندے گزرے، انہاں لوگوں تک تو سارے توارے تک دین پہنچے۔ قرآن مجید اللہ نے فرمائے 4 قسم دے بندے ایسے ہیں جنہاں کو میں اللہ نے اپنا بنا کے دے، اور انہاں 4 طبقیاں نے میں اللہ کو اپنا بنا کے دے، میں انہاں کو اپنا بنائے اور انہاں نے میں کو اپنا بنائے۔ فرمایا ہے کہ نبیوں دا طبقہ، رسولیں پیغمبریں دا طبقہ، نمبر 2 صدیقین سچے لوگاں دا طبقہ، نمبر 3 صالحین نیک بزرگوار لوگیں دا طبقہ، اور اللہ تعالیٰ نے فرمایا شہداء، نمبر 4 شہداء دا طبقہ۔ نبی تا سمجھ اندے کہ اللہ او بندہ جکو اللہ نبوت دا تاج پواوے، ان دی نبوت دے اندر، ان دی عظمت دے اندر، ان دی رفعت دے اندر، ان دے مقام اور مرتبے دے اندر کوئی فرق نہیں۔ صدیقین کون ہیں، صالحین کون ہیں، شہداء کون ہیں؟ تریے اولیاء کرام دے طبقات ہیں جنہیں کو اللہ نے اپنا بنایا، اور انہاں طبقات نے اللہ کریم دی ذات کو اپنا بنایا۔ ولی پہلے ولی بن دے، اللہ کو وال صداقت دا تاج پویں دے، انہیں انعام اور اکرام دے اندر۔ ولی پہلے ولی بن دے، اللہ نے حکم وال شہادت دا تمغہ دے بنا ہوں دے، انہیں احترام اور اکرام دے اندر۔ اللہ نے ولییں دی شان بنائی ہے، آنکھو ولییں دی شان برحق ہے۔ کوئی جواب تا دے ہو تو اگر میری بولی سمجھ نہیں دی یا زبردستی تو اگر گجو خان پکڑا ہے، کیا خیال ہے یار؟ قرآن پاک آسا مسلمانیں دا زیور ہے، ایمیں بیٹھے ہو جی میں کوئی مردے بیٹھے ہو، کوئی اللہ گلہ، کوئی سبحان اللہ، کوئی ماشاءاللہ، کوئی چہرے تے مسکراہٹ، اتھائی کوئی دنیا دا کنجر ملنگ گندہ بیٹھا ہویا دیکھا میں تو اگر تو سا کیویں خوشحال تھی دے آگے۔ قرآن پڑھا میں نہ پائے، ولی دی شان بیان کی تھی میں نہیں پیا، ایمیں لگ دے جی میں توارے چہرے دے ہوتے کو 12 وجہ دے کھڑے ہو گئے۔ اچھی آنکھو درہ سبحان اللہ سارے جی اللہ دی رضا دی خاطر آئے بیٹھے ہو، ہاتھ کھڑا کر کے آنکھو سبحان اللہ۔ ہونی میں آدھے رسو یا تو آنکھو سمجھے نہ رسا گھنٹا آنکھنے انشاءاللہ گال سمجھ آوے تو سبحان اللہ زور دا آنکھی کرو، اللہ خوش تھی دے اور اللہ اجر دے دے، اللہ نیکی دے دے، آیت اجر کماونا ہے نا، باقی جسمانی غذا دی کوئی کمی کا نہیں انشاءاللہ، زور لوائے۔ دعا کرو اللہ سارے بھرادہ پروگرام قبول چا فرمائے۔ ولی دی کرامت آنکھو برحق، یہ لفظ برحق تے آنکھو جا برحق کے ہوئے سچا ولی، ہوئے سچا ولی، تیرے آکھن نال میرے آکھن نال میرے آکھن تیرے آکھن دا ولی نہ ہوئے، بلکہ جگوں اللہ ولی بنا ہوئے۔ سچے ولی دے پیر دی مٹی تے دھوڑ تے میرے اکھی دا سرمائے میرا عقیدہ اور ایمان ہے۔ ہوئے سچا، جے سچا نہیں پیچھو عزت دا ٹکیٹ ہے، جے سچا نہیں ہوں دے اندر خیرت کوئی نہیں۔ جے سچے ولی ہوندن اللہ دا راہ لکھینا، جنہیں سچے ولی ہوندن توحید بیان کرن، جنہیں سچے ولی ہوندن لوگاں دیاں ماراں برداشت کرن، جنہیں سچے ولی ہوندن وہ بے پردہ بی بی تے عورت کو با پردہ بناون دی کوشش کرن، جنہیں سچے ولی ہوندن وہ گمراہ قسم دے لوگاں کو نور تے روشنی دی طرف گھنن، جنہیں سچے ولی ہوندن وہ لوگاں کو موسیقی تے راگ تے گانے بجانے تو نجات دیوا کے اللہ دے قرآن دا شوق دیوندن، جنہیں سچے ولی ہیں اور امت کو جہنم تو بچا کے جنت دا وارث بنینن، جنہیں سچے ولی ہیں وہ اللہ تعالیٰ دا راستہ، اللہ دی وحدانیت اور اللہ دی توحید تے پہچان تے معرفت کرنن۔ سچے ولی نہ ہوندے تے شاید زمین کدن دی تباہ ہو ونیا، قیامت قائم ہومن تک اللہ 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 کرن والی دنیا او انسانیت جس دے اندر اللہ دی محبت وابستہ ہے، جنہ کو اولیاء کرام آدن وہ زندہ حیاتن اور ولی تے ہیں جنہ دی وجہ تو اللہ پاک نے سادے ہوتے رحم تے کرم فرمایا ہوئے۔ کیسے سمجھ دی؟
پاکی پلیتی دا پتہ کوئی نہیں تتائیوں کو ولی دا تاج پوایا ہوئے حلال حرام دی پلیت کو سمجھ گئے نہیں تائیوں کو اپنے گھر دا گھریلو خاندانی پیر بنائے ہوئے جے کو دھی بھیڑ دی عزت دا پتہ نہیں وہ تیرے سر دا تاج بنے ہوئے وہ تیجا منتا کھاوے وہ تیرے گھر دے پھوکے دے وے وہ تیرے گھر دیا ساریاں بیماریاں دور کرے جے میں گال کرا تا چونہ دی اہل حدیث گستاخ سچا ولی گھن کے آ میدان ہے سچا ولی جن دے چہرے کو دیکھا تا قرآن دی تصویر نظرے جن دی ٹور تے چال تے چلن کو دیکھا تے اللہ کریم دا قرآن نظرے جن دے علامن وچو قرآن دی خشبو ہوئے جنہ صداقت دا بادشاہ ہوئے جن دے اندر عدالت کٹی ہوئی ہوئے جن دے اندر ایمان کھڑا جھلک دا ہوئے جن دی آنکھ چ حیا موجود ہوئے جن دی زندگی اچ توحید و سنتیاں لکیرہ موجود ہوئے ولی گھن کے آ اللہ فرمے دے ولی دی ولایت تے کرامت برحق کے میلا میری جماعت دا میرے علماء دا عقیدہ اور ایمان ہے جی میں اللہ دی کتاب قرآن حق میں ولی دی کرامت پہ ولایت حق ہے کیسے سمجھ آئیے ڈاڑی موچ دی پرواہ کوئی نہیں تائیوں کو ولی بنایا ہوئے تائیں اپنی دھی بھین بیٹی جرے ویلے سامنے بھی لائیے ہوں پردہ ہٹوا کے ہوں دا چہرہ ڈٹھے یہ کیڑی شہدہ ولی ہے اگر ہوں اپنے گالج گھگورے چا پاتن تو تائیوں کو ولی چا سمجھے کوئی کرنٹ شاہ بنیا پئی کوئی کیرا شاہ بنیا پئی کوئی کیرا شاہ بنیا پئی پلیتی پاکی دا ہی پتہ کوئی ولی کو تولیا کر قرآن دے وزانے پتہ کیتا کر قرآن کو لو جو اے اللہ دا قرآن تائیں کیا کو ولی ہے کہ سن دے ہو قرآن بولو سن دے ہو نیوے سن دے اللہ نے کچھ ولییں دا تذکرہ کیتے آپ خود میں تذکرہ کرنا نہ تے دعا جا کروانا ہاں جی سن دے ہو تذکرہ مالک کائنات نے قرآن کریم دے اندر ولییں دی شان ولییں دا مقام ولییں دا احترام بیان فرمایا کون دے جو ولی دی ولایت برحق نہیں ولی دی کرامت برحق نہیں قرآن کریم دے بے شمار مقامات جنہ دے اندر اللہ کریم نے ولییں دا تذکرہ فرمائے مالک کائنات نے ولییں دیاں صفتاں بیان فرمایا میں اللہ دا قرآن پڑھ دا میرے ایک ذرا کھائیں جاک پا کے بات سن تاکہ تیرے دل دماغ دے اندر ولییں دی شان نقش ہو ونجے مالک کائنات نے فرمایا واللہ ولی المؤمنین جنہ دے اندر ایمان ہے واللہ دے ولین بے مقام تے اللہ فرمے دے قد افلاح المؤمنون جرے ایمان والے نو کامیاب ہیں بے مقام تے اللہ فرمے دے واللہ ولی المتقین صاحب تقوی بندے جرے صاحب ورہ بندے جنہ دے دل چلا دا ڈر وہ اللہ دے ولی بے مقام تے اللہ نے فرمایا آ وقت تھوڑا ہے میں تقوی اللہ دے قرآن دی سیر کراما غلط آدن جو اہل حدیث ولی دی شان نہیں منے دے اہل حدیث دے کیا جرت ہے کہ ولی دی شان نہ منے ہووے سچا ولی ہووے اللہ دا ولی ہووے پکا ولی ہووے سچا ولی ہووے قرآن دے اوراق دی تصویر بنا ہویا ہووے قرآن دے سطریں دا مترجم بنا ہویا تاکہ انہاں مننا مالک کائنات نے قرآن کریم اپنے ولییں دی شان بیان فرمائی اللہ کریم نے فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحیم اینا تھکے بیٹھے ہو
یہ اللہ دا قرآن پڑھیں سورت حامیم سجدہ ترجمہ کرا دا وقت ساتھ نہ دے سی اللہ فرمین دے جرے ولی ہوندنے میرے صرف دنیا دے ولی نہیں بلکہ آخرت میرے ولی تھے آخرت دے اندر جنہیں ویلے آئے کھڑے ہو سن یہ دنیا دے اندر زندگی کی میں گزار کے ہیں جی میں اللہ کریم آتا رہ گیا ہے ہوئے کریں دے رہ گئے اپنی منشا تے چاہت قربان کر دینے میں اللہ کریم دی چاہت دے سامنے تے جڑے ویلے میرے کے آئے کھڑے ہو سن میں اکساں وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ او میرے ولیو جی میں آدم ہوئے کریں دے آوے اج میں کو میرے جلال دی قسم ہے آج جی میں تُساں چاہسو میں رب رحمان ہوئے کریں دا ویسا جی میں تُساں کرے سو جی میں تُساں ارادہ کرے سو جی میں تُساں چاندے ویسو میں اللہ ہوئے کریں دا ویسا تے وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ جیرا دعویٰ کرے سو جیرا تُساں مطالبہ کرے سو پورا کی دا ویسی نُزُلًا مِّن غَفُورِ الرَّحِيمِ اے میں اللہ دی طرفوں مہمان نوازیے او لوگو بیا مقام اللہ دے قرآن دا اللہ فرمے دے وَعِبَادُ الرَّحْمَانِ سارے کوئی نہیں آدھے پائے قرآن پڑھ رہا بیٹا قرآن جرا سنے ان دا ایمان وقت دیتے آنکھو درہ زہدہ سبحان اللہ اللہ فرمے دے وَعِبَادُ الرَّحْمَانِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا ولی دی شان وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا وقت مختصر اللہ دے قرآن چو ولی دی سیر بیٹا کروینا بیا مقام انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون ومن يتولى الله ورسوله والذين آمنوا فإن حزب الله هم الغالبون دعوے سبحان اللہ پچھلے مارکہ اگر مسلمان ہی ویتا زور دا کو سبحان اللہ اللہ کریم نے فرمائے جرے اللہ دے ولین اوہی میں سمجھو اللہ دی جماعت ولین دی شان سن دے ہو میرے دیکھو جرے اللہ والین سمجھو کہیں دی جماعت اللہ دی کہیں دی جماعت ہے نا اللہ دی جے تیڑا میں نے پی اپنی جماعت دے بندے کو رسوا نہیں کر سکتا تے اللہ اپنی جماعت کو کی میں رسوا کر سکتے جے تیڑا ایک ووٹر جی میں بولیں دا ونجے تو ہوئے کریں تے اللہ فرمیں دے میری جماعت دا ولی بھی جی میں بولیں دا ونجے میں اللہ ہوئے کریں دا وینا ہونا اللہ ولیین دی ولایت برحق بے مقام تھے اللہ کریم نے فرمائے سورۃ انفال انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتهم ایمانا اللہ پاک نے فرمائے جرے ایماندارن جرے ولیین انہاں دے سامنے اللہ دا ذکر کیتا ونجے تے ڈر ویندن انہاں دے سامنے قرآن پڑھا ونجے انہیں دے دل دے اندر ایمان دے تا ایمان چیزا فاو میں دے وَهُمْ عَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ اللہ فرمیں دے اللہ دی ذات تے بھروسہ کریں دے لوگاں دے پیسیاں تے بھروسہ نہیں کریں دے لوگاں دے تبصریاں تے بھروسہ نہیں کریں دے لوگاں دی عقیدت تے بھروسہ نہیں کریں دے دکانداریاں کھول کے لوگاں دے رزق تے روزی دے اتے بھروسہ نہیں کریں دے اللہ پاکا کتنا بھروسہ کریں دے اللہ فرمیں دے میں رزاق ہاں میرے رزق والی نعمت تے بھروسہ کریں دے میں پالن ہاراں میرے رب من دے اتے بھروسہ کریں دے میں مشکل کشا ہاں میں اللہ دی ذات تے بھروسہ کریں دے جڑا بھروسہ کرے وہ اللہ دا ولی ہے اللہ فرمیں دے میں اللہ دے ولی ہے بے مقام تے اللہ نے ولی دی شان بیان کی تھی اللہ دا قرآن ہے سورۃ انا سورہ یونس ہے اللہ پاک نے ولی دی عظمت بیان فرمائی اللہ فرمیں دے اللہ ان اولیاء اللہ قرآن سن دے ہو یا ڈوڑے سنوں تو ہیں
سسی پونوں دے ڈوڑے سن سن اصل ڈوڑے دے آدھی بن چکے ہیں سان تو ایڈا سارا کوئی قصور نہیں مالک کائنات نے فرمایا الا خبردار کیا فرمایا اللہ نے خبردار خبردار ان اولیاء اللہ بے شک جڑے اللہ دے ولی ہیں لا خوف علیہم ولا هم يحزنون انہاں دے اوتے کئی قسم دا کوئی ڈر نہیں ہوندا کوئی خوف نہیں ہوندا کوئی غمگین نہیں ہوندے کوئی پریشان نہیں ہوندے اللہ دی انہاں دے اوتے کرم نوازی ہوندی ہے اللہ دا انہاں نال پیار ہوندے کیڑے ولی ہیں الذین آمنوا او ولی ہیں جنہاں دے دل وچ ایمان ہے جنہاں دے دل وچ داڑھی من کے نالیے چ سٹن والا آکھو ولی نہیں بن سکدا آکھو جن دے دل وچ ایمان ہے وہ نبی دی سنت دا قاتل نہیں بن سکدا جڑا سنت دا قاتل ہے آکھو او اللہ دا ولی بولو او بھاویں ولی دے ٹبر تے خاندان وچوں ہی کیوں نہیں او اللہ دا سچا ولی نہیں بن سکدا تیرے ایمان دا ڈکیٹ ہو سکدے ڈنکے دی چوٹ بٹھا دا کوئی مائی دلال میں نے جملے دا انکار کرے تیرے ایمان دا دشمن ہو سکدے پر اون دے دل وچ ایمان دی رتی نہیں ہو سکدی جڑا میرے محمد کریم دی سنت دا قاتل ہو تیرا ولی تے تیرا خیر خواہ تے تیرا اللہ اکبر بزرگ تے پیر کیویں بن سکدے ولی او ہوندے الذین آمنو جنہاں دے دل وچ جنہاں دی اکھ وچ جنہاں دے کان وچ جنہاں دی زبان وچ جنہاں دی چال وچ چلن وچ سوچ وچ تصور وچ ایمان موجود ہو کچھ سمجھن دی بھی الذین آمنوا وکانوا یتقون تے او ولی ہونن جنہاں دے دل وچ اللہ دا ڈر ہوے اللہ دا بولو اللہ دا ڈر ہوے دم کریں دیواری بھی ولی آدھا بٹھاؤں دے شفاء من جانب اللہ میں قرآن پڑھ کے تیرے ہوتے دم کر چھوڑیے مطا سمجھے میڈے یہ سارے کام میں نا شفاء من جانب اللہ اللہ شفاء دیوان والا ہے تکوں مالک نے قرآن کریم دے اندر ولی ہیں دی شان فتح ولی دی کرامت برحق بولو ولی دی کرامت برحق کے لیکن ایک مسئلہ سمجھے نا پیاندرہ غور کری مرو دیکھ سے سمجھی ٹھڑے دل نال جیرے ولی دے ہاتھ تے کوئی یو جیاں انوکھا واقعہ پیش آوے میرو دیکھ سو مطائی میں ہوا علی کا روڑار چھوڑو میرے جملے جیرے ولی دے ہاتھ دے ہوتے کوئی یو جیاں واقعہ رونما ہوئے جیرا عقل نہ منے جے کو کرامتا دے ہو آپو نمی بیٹھا دا اللہ دا قرآن دے اللہ فرمین دے او واقعہ او نشانی این بندے ولی دے کئی کمال دا تعلق نہیں بلکہ میں اللہ کریم دی ذات دا کمال ہوں دے نہیں سمجھ آئی کہیں دا کمال ہوں دے اللہ فرمین دے میری مرضی میں اللہ جرے ویلے جندے ہاتھ دے ہوتے کوئی کرامت پیش چا کرائیں میری مرضی ہے بندے دی مرضی ہوئے آت جلے دل لاکھیا بندہ ہوئے چا کریا اللہ کریم فرمین دے انما قرآنی بھی انما الآیات عند اللہ سورت نام آیت نمبر 109 اللہ فرمین دے نشانیاں ولی دیاں بھی میں اللہ والوں نبییں دیاں نشانیاں بھی میں اللہ والوں کرامت بھی میں اللہ والوں تے موجزے بھی میں اللہ والوں انما الآیات عند اللہ انما الآیات عند اللہ آؤ تو اگو چند کرامتا قرآنی چو چند کرامتا حدیثی چو سنا کے بعد چا ختم کرا اللہ پاک نے ایک ولیہ دا ذکر کیتے جیندہ نائے بی بی سیدہ مریم سن دے ہو مارکا سن دے ہو جیندہ نائے بولو نا کیا ہے تیرے میرے گھر بیٹی جاوے نا گلنے ودے نا رکھے کر جرے اللہ نے قرآن چنے ایک بیبین دے نا ذکر کی تر مریم کیا نا ہے مریم معصوم مریم ہے اللہ فرمین دے لیکن میں اللہ دی ولی آئے بند کمرے دے اندر موجود ہے دروازہ بندے کمرہ ہر طرف کلو بندے روشن دان بھی کوئی نہیں سوراخ بھی کوئی نہیں دنیا کائنات دے اندر لوگو اللہ کریم نے قرآن کریم جو ولیہ دی کرامت کون دے ولی دی کرامت برحق نہیں یا سکائیں کہ ولی دی کرامت دے منکر ہیں آؤ ذرا لوگو اللہ پاک نے قرآن کریم ولیہ دی
شان بیان فرمائی تے ولیاں دی کرامت دا ذکر فرمایا حضرت زکریا علیہ السلام بابا زکریا اللہ دا نبی زکریا بڑھڑا زکریا 80 سال تو زیادہ عمر والا زکریا لکڑ دے آسرے تے ٹردا ٹردا جرے ویلے مریم بی بی دا بند کمرہ کھولس تے اندر کیا دے لوگوں میں آپو نے میں بیٹھا دا آپو آکھاں تے سزا چور دی سزا دا مستحقاں اللہ دا قرآن پڑھ کے بیٹھا دا جرے ویلے بابا زکریا اللہ دے نبی زکریا علیہ السلام نے جرے ویلے معصوم ولی دا اللہ دی ولی دا اللہ دی دوست دا اللہ دی سچی ولی دا کمرہ کھولیا تے معصوم مریمی میں بیٹھی ہوئی ہے میں دیکھیں معصوم مریمی میں بیٹھی ہوئی ہے ایمیں لگ دی بیٹھی ہے سارے چار چفیر چدھار آسے پاسے مریم بی بی دے کٹھے میوہ جاتے نہ پھلے نہ موسم دے وین تا بغیر موسم دے وین ایمیں بیٹھی ہے جی میں تاریں دے درمیان چندر بیٹا چمکدا ہوئے معصوم ولیہ دا چہرہ چمکدا ہویا ہے تے سجے کھبے کڑا بنے ہویا ہے ہر پاسے میوہ جاتے نہ پھل وین تے فروٹ وین اللہ فرمے دے حضرت بڑھڑے زکریا نے سوال چکیتا اے مریم کون لے گئے تیری کفالت تا میرے ذمہ تیری سرپرستی تا میرے ذمہ میں تیرے کھاون دی خبرگیری کرنی ہے اے تے کو کون لے گئے حضرت مریم علیہ السلام نے مریم بی بی نے جواب دیتا اے بابا زکریا بند کمرے دے اندر میں کو او روزی دیون والا ہے جرا ماں دے بند پیٹ جو بچے کو روزی عطا کریں دے جرا پتھر دے بند پیٹ جو کیڑے کو روزی عطا کریں دے جرا بند زمین دے وچ 18,000 مخلوقاں کو روزی دیں دے جرا درختاں کو روزی دیں دے حیواناں کو روزی دیں دے جانوراں کو روزی دیں دے پرندے کو روزی دیں دے چرندے کو روزی دیں دے اے بابا زکریا اللہ پاک نے میں کوئی ہو جے میں وجاتے پھل عطا کی تن جرے میری سمجھ تو بارن لیکن میرا عقیدہ ہے اے جی مریم تیرا کیا عقیدہ ہے اللہ فرمے دے قالت ہوا من عند اللہ زورداک سبحان اللہ واللہ کے ایک سبحان اللہ جے ولییں دی شان منیں دیں تے زورداک سبحان اللہ اے بابا جی ہوا من عند اللہ اے میری کمال نہیں توادی کمال نہیں کہیں حضرت دا فیض نہیں کہیں پیر بزرگ دی کرم نہیں کہیں دنیا کائنات دے ولی دے دم دا نتیجہ نہیں اللہ پاک واللوں میں کو اللہ نے خزانے عطا کیتن اے سارے میوہ جات میں نے اللہ دی طرفوں ہیں میں آپو نمی کمال اپنا ظاہر کریں دی اللہ فرمے دے کہیں ولی دی ولایت اور کہیں ولی دے ہاتھ دے ہوتے کوئی ہو جیاں واقعہ پیش ہوئے تو ولی دا کوئی کمال نہیں ہوندہ میں اللہ کریم دی کرم نوازی ہوندی کشے سمجھن دی بھی ہے میں اللہ دی کرم نوازی ہوندی ہے تے بی بی مریم کو بند کمرے چ میں وجات دیتن موسم دے بھی دیتن تا بغیر موسم دے بھی دیتن اللہ پاک نے قرآن کریم دے اندر واضح کر کے فرمایا اللہ کریم نے 15ویں سپارے سورت کہف دے اندر فرمائے کو جیو جیں ولییں دا تذکرہ اللہ فرمے دے انہیں کو میں اللہ نے سمائے توجہ میں اللہ نے سمائے میں اللہ نے انہیں کو سمائے اللہ کی میں سمائی اللہ فرمے دے جی میں ماں اپنے روندے ہوئے بچے کو جھولیے پا کے اتے چہرے دے اتے پیار دیاں تھپیاں دے دے کے سمیں دیئے میں اپنے ولییں کو غار چاہیے میں تھپیاں دے دے کے سمیں دا رہے گا زورداک سبحان اللہ کون تھپیاں دینا رہے گئے بولو بات ہے اپنے بچے کو سماون لگے آدھی ہے سوم نہ تے ڈین آئی یہ بھی کوڑ ہے جھوٹ ہے سوم نہ تے ابا آوے سا ابے تے ڈر کل بال سوم میں دے ابا ہے کہا رہے خدا دا واہ جو کھچے سے ہی نا جیرے ویلے بالیں کو سمایا کر قرآن پڑھ جیں سمایا کر نیکی کر کے ذکر اذکار کر کے سمایا کر اماں پہ سمیں دیئے بچے کو پیار دیاں لوریاں دے کے اللہ فرمیں دے میں بھی سمائے اللہ پاکا کی میں سمائی اللہ فرمیں دے جرے ویلے خارج پوچھ گئے وطن چھوڑی ودیان علاقہ چھوڑی ودیان علاقے دے بادشاہ دی دشمنی ملکی دی ودیان بھج دے ودیان درک دے ودیان اللہ پاکا کہیں دو بھج دے ودیان اللہ فرمیں دے میں دو بھج دے ودیان انہاں دے دل چ میں اللہ دا پیارا پیو ماں چھوڑی ودیان میں
کو کہنا نے چھوڑیا سارا جگ جہان چھوڑی ودیان میں کو کہنا نے چھوڑیا میرو بھج دے پہاڑ تے چڑھن میں اللہ پاک نے پہاڑ دکھا رہے چنے کو جگہ چلی تھی ہے ہاتھ انہاں دا کوئی کہنا یا تا میں آمی انہاں دا یا او ان میں اللہ دے ایمیں ہے یا کوئی نا میں انہاں دا آمی میرے سہارے تے آئے ودیان میرے دیکھیں میرے سہارے تے ٹوڑ دے ودیان جیرے ویلے غار دے اندر ہیں تھکے ودیان دروک بھاج کے اللہ کریم نے قرآن کریم دے اندر فرمایا جیرے ویلے مار کا آئین تے آ کر کے سمن لگن وال میں اللہ کریم نے اپنی رحمت دا اعلان تے نزول شروع کر لیتے کیا شروع کر لیتے ہم اللہ سے یہاں تیری رحمت کی ہو جائیے مالک کائنات نے قرآن کریم میں فرمایا رحمت دیکھ فَضَرَبْنَا عَلَىٰ آذَانِهِمْ فِي الْكَهْفِ سِنِينَ عَدَدًا ماں بھی اپنے بچے کو مہینہ 2-4-6 مہینے تک تھپیاں لیں دیئے بال وڈا تھی ونجے وال غصہ دکھیں دیئے میں اللہ نے اپنے ولییں کو غار جترائے 109 سال تک پیار دیاں تھپیاں لینا رہ گیا توجہ ہے کتنی سال اللہ تھکا ہی نہیں اللہ میں کو تہیں میں لگ دے جی میں کیجئے اللہ کریم دی محبت ودھ دی رہ گئی ہے ولیاں دے نال ودھ دیئے تک کم ودھ دے نہ تے نہیں ہو ودھ دا 3 سال تے 9 سال دا 300 سال تے 9 سال دا عرصہ میں اللہ کریم نے اپنے بندے کو سمائی رکھے ہی کے پاسے تے بھی نہیں سوتے رہ گئے میں اللہ کریم نے انہاں دیاں کروٹاں تبدیل کی جن واوے ولیو ہو میں سچے ولی اللہ فرمے دے سوتے پہ ہوندن تے کروٹ میں تبدیل کرنا انہاں دے پاسے میں تبدیل کرنا ہونا اللہ فرمے دے فَضَرَبْنَا عَلَىٰ آذَانِهِمْ فِي الْكَهْفِ سِنِينَ عَدَدًا اللہ فرمے دے اگتے مزے دی گالی توجہ کری قرآن آپن بھی بیٹھا عرض کرنا اللہ فرمے دے غار دا منہ کھلیا ہویا ہے سورج تلو تھی کہ پھر رہے تا تاں بھی انہاں دے چہرے تے دھوپ پندی آئی ایمیں لگدا جے والغروب ومن دے پاسے آویا تا تاں بھی انہاں کو تنگ کریں دا اللہ پاکا والتائیں کیا کیتے اللہ فرمے دے آخر میرے جوان جے انہاں دے چہرے تے سورج دی دھوپ پویا تا میرے ولی بنا وندا کیا فائدہ جی کون آدھے ولی سچے نہیں منے دے اساں سچے ولی سادے اللہ اکبر سردہ تاج ہے ہومن تا ولی جنہیں کو قرآن ولی یادہ ہوئے جنہ تیرے گھر دی 4 دیواری اچھ بیٹھے ہو ولی نہیں بڑھ سکتا جے کو حیات کوئی پتہ نہیں ہو ولی نہیں بڑھ سکتا جرا دنیا کائنات تیری مری عزت دشمن ہے ولی نہیں بن سکتا جے کو پاکی پلیتی دا پتہ کوئی نہیں ولی نہیں بن سکتا جرا جسم تو اپنے کپڑے لہا کے ننگے پیر دے نال مشہور ہوئے اور مسلمان دی عزت دے سامنے بیٹھی ہوئے میں انکار کرنا کہ وہ اللہ دا ولی نہیں بن سکتا فیس بک نہیں پڑھی یہ پرسوں ترسوں ایک ولی کو پکڑے نے جرا وہ تھاپڑے والا پیر رہی چاٹ مرندات بیڑے پار تھی ویندے او کو جلے پکڑے نے او اللہ دی پناہ اللہ دی قسم ہے رات میں آپ ڈیٹوں کو صحافی پوچھنے لگے جو تے کو کلمہ ہی اندے وہ کہ جی آندے اچھا نے سنا او کو کلمہ سنے تو او کو کلمہ ہی نہ آندا حاجرہ دنیا کائنات دا پیر تے ولی بن جائے جے کو کلمہ نہ آوے ہوتے دا پیرے جے کو پاکی پلیتی دا پتہ نہ ہوئے پیرے آخر کار پوچھا گئے آخر کریں دے کیوں ہوئے سارا کو جو آگے ٹکر لئی کریں دے ہیں بیا کیا واسطے کریں دے ہیں اللہ فرمے دے لوگو ٹکر تے روزی تے نقندہ مالک میں اللہ کریمہ میرے سوا کوئی نہیں تیرا روزی رساں ہوئے تے مالک کائنات ہوئے اللہ فرمے دے سچے ولی کو سنیانو سچے ولی دے ہاتھ دے ہوتے آکے ہاتھ رکھو سچا ولی اگر گول گھنو جگو قرآن ولی آکے ان دے چہرے دی زیارت کرے سو میں اللہ توالے دلنے کو نور ایمان کے منور فرما سچا ولی تیرے کاغذیں گستاخ ہے جرا گستاخ ہے وہ سچا ولی ہے پیچھے تو جانتا تیرے کاغذ جانے نا ساکو تیرے ہی معیار دی کوئی ضرورت نہیں اساں کو ولی منے نے جے کو اللہ دا قرآن ولی آکھے
آکو سبحان اللہ اللہ فرمائے دے ستے پین کیا کی تھی پین بولو ستے پین رات دا ٹائم ہے دین دا ٹائم ہے ہر ویلے ستے پین اور جر ویلے دین تھے سورج طلوع تھی کہ پھرن دا ارادہ پیا کریں دائی میں اللہ کریم نے سمجھے میرے ولییں دے چہرے دے اتے دھوپ آوے سی میں اللہ کریم نے کیا کیتے مالکہ کیا کیتے سورت دانا سورت کا حف 15واں سپارہ آیت نمبر 17 وَتَرَ الشَّمْسَ إِذَا طَلَعَت تَزَاوَرُ عَنْ كَهْفِهِمْ ذَاتَ الْيَمِينِ وَإِذَا غَرَبَتْ تَقْرِضُهُمْ ذَاتَ الشِّمَالِ وَهُمْ فِي فَجْوَةٍ مِّنْ ذَلِكَ مِنْ آيَاتِ اللَّهِ یہ سورج جڑا پھر کے بے پاسو ویندا پیتا کہ نہ کو دھوپ نہ لگے اللہ فرمائے دے انہاں سمنا جندا کمال نہیں بلکہ میں اللہ کریم دی نشانی ہے ذالک من آیات اللہ اے میں اللہ کریم دی نشانی ہے میں جن ویلے نشانیاں اپنے بندے دے اتے ظاہر چا کراں میں اللہ کریم مالک ہاں اللہ پاک فرمائے دے وَنُقَلِّبُهُمْ ذَاتَ الْيَمِينِ وَذَاتَ الشِّمَالِ انہاں دے پاسے بھی میں اللہ کریم تبدیل کرے نہ رہ گیا انہاں دیاں کروٹاں بھی میں اللہ کریم تبدیل کرے نہ رہ گیا اللہ فرمائے دے ولیاں دی ولایت برحق ولیاں دی کرامت برحق ولیاں دی پیری بزرگی برحق ہومن او ولی جکو اللہ دا قرآن ولی آکے نبی کریم علیہ السلام دا صحابی ہے جہاں دا نام ابو بکر صدیق سارے آنکھو رضی اللہ عنہ یہ اللہ دا ولی ہے یا کوئی نا افضل هذه الامہ نبی سی فرمائے میری امت دا افضل ترین کوئی بندہ ہے تھے وہ ابو قحافہ دا بیٹا ابو بکر صدیق ہے رضی اللہ عنہ ولی ہو سی نہ ہو سی بولو سچا ولی ہے کیا ہے سچا ولی ہے صحیح بخاری دا واقعہ توجہ ہے صحیح بخاری دا واقعہ نبی کریم علیہ السلام جیرے ویلے نوے مسلمان تھے نا صحابہ کہ ایہو جیمیان جیرے گھر چھوڑی ودین غریب مسکین کہیں دا کشے نہ نبی کریم علیہ السلام نے انہیں واسطے علیدہ کلاس لائی انہیں کو قرآن پڑھیں دیان حدیث پڑھیں دیان اصحاب صفہ جے کو آدن چبوترے چبائے کے دین دی تعلیم حاصل کرنا لے انہیں دیکھی درہ نبی کریم علیہ السلام دے کلو مسافر طلباء آئے نا آپ اعلان کرنے ہیں وہ صحابہ جندے کلو دو بندیاں کو کھانا کھوامان دی حیثیت ہے وہ دو طالب گھنے ونجو جندے کلو ترائے دی حیثیت ہے وہ ترائے گھنے ونجو جندے کے چار دی حیثیت ہے چار گھنے ونجو میرے دیکھ سو صحابہ کرام انہیں طلباء کو دین دے طلباء کو رلاوے لیں انہاں کو رلاوے نے ان مہمانہ کو گھن منجنا ایک نمار آپ نے اعلان کیتے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ انہوں نے فرمائے سیاں میرے ذمہ لا رہے ہو 6 سے 7 طلباء کیڑے طلباء نبی کریم دے شاگرد کیڑے طلباء مسجد نبی دے اندر بے کے قال اللہ و قال رسول پڑھن والے کیڑے طلباء اصحاب صفہ کیڑے طلباء جرے نبی کریم دی جماعت انتے آپ دی کلاس ہیں حضرت ابو بکر صدیق نے 6 یا 7 مہمان تے طلباء کرام رلائے اللہ دے پاک نبی دا یار رلا کے اپنے گھر لگا گئے اپنے بیٹے عبدالرحمن کو آکھے نے انہا مہمانہ کو کھانا کھوا آپ اللہ دے پیغمبر دی محفل دے اندر تشریف گر گئے تھوڑی دیر دے بعد خیال کیتے نے سمجھے نے انہا کھانا کھا کے مہمان فارغ تھے صحیح بخاری کھانا کھا کے مہمان فارغ تھے بیٹھے حسن حضرت ابو بکر صدیق اللہ دے نبی دی محفل تو اٹھن اپنے گھر دا دروازہ کھڑکائے نے ہاں عبدالرحمن بیٹا مہمانے طلباء نے کھانا کھا کی دے یا کہنا ابا جی کہنے کھادا فرمایا کہ انہیں نے کھادا سہیں تواری انتظار ہے او آدھنا سا خوش نصیبی سمجھ دیں جو سارے کٹے یار غار ابو بکر بھی بائے کے کھانا کھانے تھکے دنیا بیٹھے توجہ ہے مہمان بیٹھے نہ جاتا کھانا انہیں کھادا حضرت ابو بکر صدیق بھی نال بائے گئے نا صحیح بخاری ولیدی کرامت برحق حضرت عبدالرحمن فرمائے میں ڈٹھے صدیق اکبر نے کھانے دا لکمہ جرا تروڑ کے چاہ کے اپنے منہ جو پائندہ تلے دے دامی تو اویں کھانا موجود ہوندہ مہمان بھی کھا گئن صدیق اکبر بھی کھا گئن راج گئن حضرت عبدالرحمن آدن میں تلے کھانے دی طرف ڈٹھے کھانا اویں لاتا جی میں کیجے کہیں ایک بندے ایک لکمائی نہ تروڑیا ہوئے اسا سویر نال کھانا نبی سہیں کو پیش کیتے اللہ دے نبی نے آپ بھی کھا دے تے باقی طلباء تے اصحاب صفہ کو بھی کھوائے نے صدیق اکبر دے گھر کھانا نہ
نہ مکدا کیونکہ صدیق دی کرامت ولایت برحق ہے لیکن ولی دی کرامت اپنے اختیار چ نہیں ہوندی جے اپنے اختیار چ ہویا تے کئی مہینے چولھے جو بھاوت کیوں نہ بلدی آئی اگر اپنے اختیار چ ہویا آخری وقت وفات دا اما عائشہ صدیقہ دے اکھاں وچوں آنسو ہیں حضرت صدیق اکبر دن بیٹا کیوں پہ روندی بابا جی تاں روندی پیاں جو تساں فوت ہوندے پئے ہو گھر وچ نہ نواں کفن ہے نہ نویں کفن دے پیسے ہیں ولی دی کرامت ہوندے اپنے اختیار وچ نہیں ہوندی انما الآیات عند اللہ اللہ دی طرف ہوندی اللہ جڑے ویلے چاہے ہاتھ دے اوتے کرامت جاری جا کرے حضرت صدیق اکبر کھانا کھاویں نا کھانے کے سارے مہمان رج گئے یار غار صدیق بھی رج گئے لیکن کھانا مکن وچ نہیں آیا ولی دی ولایت کرامت برحق ہے توجہ ہے جنگ بدر وچ نبی کریم دا یار حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ میرو دیکھ سے ذرا حارث کو قتل کیتا ہستے حارث دی فیملی نے خبیب کو گرفتار کر گئے حضرت خبیب قید چن مختصری میں کرا پھانسی لاونیاں نے 3-4 دن دے بعد بیندے گل اس کو پھندا لے سوں پھانسی دا تے حارث دی بیٹی ہوئی گھر چاہیے اون دے بیان جو صحیح بخاری وچ موجود ہیں حارث دی بیٹی آدھی مائی میں کہیں لے دے دیاں می جھاتیاں پا کے جو قیدی تا دیکھاں لیکن ای جیاں قیدی معزز میں آج تک نہیں ڈٹھا بڑا نیک کہہ دیا کیا ای ملے دے دیاں می کہیں لے دے دیاں جو خبیب انگور کھندا بیٹھا ہوندا آئی لیکن انگلے ساڑے مکے دے کہیں باغے چی انگور کہنا ہوندے آن عرب بچ انگور کہنا ہوندے آن میں پریشان تھی گئی ہاں جو حضرت خبیب کو انگور کون کھماونا لائے میں کو ہوں ولے اندازہ تھے اے اللہ دا ولی ہے تے ولی دی کرامت ولایت بھی حق ہے حارث دی بیٹی بعد اچ مسلمان ہو گئی ہے حضرت خبیب بھی ولی او لوگوں نبی کریم علیہ السلام دی حدیث ہے آخری بات بخاری شریف دے اندر موجود ہے مسجد نبوی اچ میرے نبی کریم دے کٹھے دو یار بیٹھن ایک دا نا اسید بن حزیر رضی اللہ عنہ بے دا نا عباد بن بشر رضی اللہ عنہ ادھی رات دے قریب وقت گزر گئے رات اندھیری ایک گھٹا گھپ اندھیرا ہے مسجد نبوی دے باہر نکلن اے اللہ دے ولی پہ نکل دن میرے نبی دے یار پہ نکل دن نبی کریم دے دیوانے تے جان اسار پہ نکل دیں ہون نکلن لگن تا راستہ نظر نہ آوے اندھیرا ایک کالا گھٹا گھپ اندھیرا ہے بخاری شریف دے اندر موجود ہے حضرت اسید بن حزیر عباد بن بشر انہیں دے دوئے ہاتھ دے اندر سوچاں تے آسائن اللہ پاک نے ایک دی سوٹی دے اتے روشنی تے چراغ تے بلب دا انتظام کر لیتے ان روشنی دے ذریعے چل دے گئے ولی دی کرامت حق کے ولی اللہ والے ہوندے چل دے گئے اگو ایک صحابی دا گھر آ گئے بے صحابی دا گھر دورا اللہ پاک نے ان صحابی دی لاٹھی دے ہوتے بھی روشن دا انتظام کر دیتا چراغ دا انتظام کر دیتا روحیں روشنی تے چراغ دی وجہ تو گھر پہنچ گئے ولی ہیں دی کرامت حق ہے حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرمینن اصل نبی دی زندگی دے اندر کئی دفعیوں جیاں محسوس کیتے سے کھانا کھاون دی خاطر لقمہ تروڑ کے منہ پاون لگوا تے منہ پاون کے پہلے لقمہ سبحان اللہ دا صحیح بخاری لقمہ سبحان اے ولایت ہے یا کوئی نا بولو ہی واسطے نبی کریم علیہ السلام نے فرمائے او دنیا کائنات دے والو آپ نے ساریاں باتاں سمجھایا اللہ دا قرآن بھی یا بات دی تصدیق کریں دے اللہ کریم فرمائے دے اللہ ولی الذین آمنوا یخرجونہم من الظلمات الی النور اللہ کریم فرمائے جرا ولی ہوں دا کم ہی ہوں دے جہنم تو بچاوے تے جنت دا راہ دکھاوے ولی نمازی ہوں دے ولی زکاة دیوان والا ہوں دے ولی جنا ہوں دے اللہ والا ہوں دے ولی دے چہرے تے نور ہوں دے ولی قرآن دا کاری حافظ عالم ہوں دے قرآن پڑھن والا ہوں دے ولی قرآن دی لاج رکھ دے ولی اللہ پاک دے پیغمبر دی اتباع تے اطاعت جان دے ہی واسطے اللہ فرمائے دے میں 4 طبقے نال دوستی لائی جنہاں وچوں ایک طبقہ صالحین دا وی ہے اللہ دے ولییں دا وی ہے ہی واسطے اللہ فرمائے دے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون اللہ تو دعا اللہ کریم عمل دی توفیق بخشے